واہ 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 ایو فیض ایو نور ایو تجلی اومیں اون دوتے غالب ہو سی جی میں کہندا میرے کملی والے دے ذات نال تعلق ہو سی اون دی چھوڑی جڑی تے کو مثال دینا گال انشاءاللہ تے کو سمجھ آوے سی تاجدار گولڑا شیخ الاسلام والمسلمین مجدد دین و ملت فاتح تحریک ختم نبوت اعلی حضرت سیدنا پیر مہر علی شاہ رضی اللہ تعالی عنہ آپ دا معمول ہے آپ دی عادت ہے کہ آپ نماز عصر تو بعد گھوڑی دوتے سواری فرمینے ہیں سیر کرینے ہیں کچھ دیر حکیمان دے مشورے دوتے کہ جناب ساری رات جڑا بندہ بہ کے ذکر الہی دی وچ باوے ساری دی مار بیٹھا راوے صحت واسطے انہاں کا جناب تو ساں عصر تو گھن کے مغرب تک شام تک گھڑ سواری کیتی کرو آپ کلے سواری تے بانے ہیں چلے وینے ہیں پھر شام کو ولدے ہیں ہکڑی مار آپ دے خادم نے نیاز مند نے نوکر نے جڑا خدمت گزار ہا وہ عرض کی تھی حضور حالات ٹھیک نہیں دشمن تے مخالف مختلف قسم دہن کہ سجو کھبیو پھر دے پین آپ کلے نہ گئے کرو کہیں کو نال گھن کے گئے کرو تے حضور پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ جواب دیتے آپ نے فرمایا خیر ہے کچھ نہیں اللہ حافظ ہے اللہ محافظ ہے وہ عرض کی تھی قبلہ اللہ ہی دا تا حکم ہے کہ یا ایہا الذین آمنو خذو حذرکم اے ایمان والو اپنی حفاظت دے اسباب پکڑو اپنی حفاظت دے اسباب پکڑو وہ خدمت گزار کیونکہ پڑا ہوئے ہے نا عالم ہے وہی مست علم دی گھل کی تھی سبحان اللہ تے جیڑے پیر دے ارد گرد رحمن آلے خدامی اہل علم ہومن وہ پیر دا علمی مقامی تا کچھ ہو سی سبحان اللہ تے جیڑے پیر دے ارد گرد رحمن والے انپڑھ ہومن پیر دے انپڑھ ہومن دے مقام کوئی آپ سمجھ گئے نو ماشاءاللہ وہ عالم ہے کیوں کو عرض کی تھی قبلہ اللہ ہی تو فرمائے یا ایوہ الذین آمنوا خذوا حذرکم اپنی حفاظت دے اسباب پکڑو کہ حضرت قبلہ عالم نے فرمایا کہ مولوی صاحب اے بھی تا اللہ فرمائے کہ واللہ یعصمک من الناس سبحان اللہ واللہ یعصمک من الناس این معنی کہ اللہ لوگاں دے کل تے کو بچین دے تے بچے سی سبحان اللہ واہ واہ وہ کیونکہ ابو خادم عالم ہے وارد کی تھی قبلہ یہ تا اللہ تعالیٰ دا وعدہ اپنے محبوب نہ لے واللہ یعصمکا یعصم دا مفعول بہی جڑا واحد مذکر مخاطب دی ضمیر ہے یہ تو صرف حضور واسطے ہے کہ ساری واسطے تو نہیں کہ حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ ٹھڈا صاحب ہر کے فرمایا مولوی صاحب گل تو ٹھیک ہے کہ کاف تو مراد حضور دی ذات ہے لیکن اساں بھی تو اسے کاف دے اولے تے پہ وسنے ہاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اساں بھی تو اسے کاف دے اولے تے پہ وسنے ہاں اپنے فنا فر رسول جب مقام دی طرف بھی اشارہ کر گئے کہ اپنے آل نبی ہومن دی طرف اشارہ کر گئے اولاد رسول ہومن دی طرف اشارہ کر گئے فرمائے نہیں اسوی تکاف دے اولے دے پہ وسنے ہاں اگر 14ویں صدی دے اندر گولڑے شریف دی سرزمین تے جلوہ کر سرکار میرے علی او کاف دے اولے تے ہن تو میرا حسین تا اومے کملی والے دے اولے تے ہے او تا واللیل یا ظلفان دے اولے تے ہے او تا رسول دے مونڈیاں تے کھیلن والے ہیں او تا نبی دی پشت دوتے سجدے دی حالت اجبہن والے ہیں او تا واللیل یا ظلفان کو مہارا بنا من والے ہیں او تا ڈائریکٹ نبی دی زبان چوسن والے ہیں واہ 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 سبحان اللہ معلوم تھیا کہ جز میں وہی کچھ ہے کہ جو وہ کل میں ہے جڑی شے کل دے وچ ہوندی ہے وہ شے جز دے وچ بھی ہوندی ہے جی میں اتھا کاف ہے ایویں ولل آخرت خیر لکا من الاولا لکا این دے وچ بھی اوہا کاف ہے معلوم ہویا جیڑا میرے کملی والے دی ذات نال جیندہ تعلق ہو سی نسبت دے حوالے نال نسب دے حوالے نال حسب دے حوالے نال سنت دے حوالے نال فیض دے حوالے نال علم دے حوالے نال الفت دے حوالے نال محبت دے حوالے نال عشق دے حوالے نال جیندہ جتنا رابطہ کملی والے دی ذات نال ہو سی اوہی فیض دے وچ ہو سی سبحان اللہ بے شک سبحان اللہ اگر سمجھ آ گئی یہ گل دی
تو ہن سمجھو کہ وللآخرۃ خیر لک من الاولی. ہن جی میں کملی والے کو اللہ فرمائے محبوب این جہان کو لوں تیرے واسطے او جہان بہتر ہے. معلوم تھی جیڑی عزت، جیڑی عظمت، جیڑی شان، جیڑا مقام، جیڑا مرتبہ، جیڑا علم، جیڑا عرفان، نیزے دی نوک تے قرآن، کلمہ حق دا اعلان، جیڑا ای جہان دے وچ میرے حسین دا ہے، این دے کن قیامت النوار میرے حسین دی شان ڈھیر ہو سی. قیامت النوار میرے حسین دا مرتبہ ڈھیر ہو سی، حسین دا مقام ڈھیر ہو سی. اگر حوض کوثر دے ہوتے میرا کملی والا مختار ہو سی تو تسیاں کو جیڑا جام میرا مصطفیٰ پلے سی حسین دے ہتھوں پلوے سی. این واسطے کہ پیاسے بچڑے دی پیاس دا سلا دے مندا ایک طریقہ اے بھی ہے کہ جڑا نانے محمد دے دین واسطے اپنے نانے دی شریعت واسطے اتھو ترے دیہاڑیاں دا تسا گئے او کو قیامت دے دی تسیاں کو سیراب کرن دا منصب اوہی دی شایان شان ہو سی. سبحان اللہ. اوہی دی شایان شان ہو سی. این دی وچ اے راز ہے جڑی شان میرے حسین دی ہتھ ہے اون دے کون کئی گنا اتھا شان ہو سی. این واسطے تو میرے تاجدار گولڑا فرمایا ہا حضور سیدی و مرشدی نصیر ملت رحمت اللہ علیہ این مقام تے تو فرمایا ہا کہ حسین سبحان اللہ. واہ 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 واہ. کربلا تک ہی کہاں شان و وجاہت تیری، دونوں عالم میں تیرا نام بڑا بات بڑی، دونوں عالم میں تیرا نام بڑا بات بڑی. لوگ دیکھیں گے یہ اعزاز تیرا حشر میں بھی، اے ولی ابن ولی سبت نبی جان علی، اے ولی ابن ولی، اے ولی ابن ولی، اے ولی ابن ولی سبت نبی جان علی. جھوم کر ہم جو بہت بڑا اعلان ہے یار، یہ بہت بڑا یقین دا درجہ ہے. یہ شک دا مقام نہیں، یہ مقام یقین ہے. جے کوئی یقین ہوئے یہ جملہ او ہی آکھ سکتا ہے، عام بندہ نہیں آکھ سکتا. جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا، بخش دے گا بخش دے گا تیری خاطر ہمیں نانا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا، ہمیں نانا جھوم کر ہم جو. حسین دا ترانہ سناون دی اج مشق کر گھن، میرے حسین دا نغمہ سناون دی. مولوی صاحب خطیب اہل سنت فاضل جلیل عالم نبیل بہت بڑے جوشیل علماء سٹیج تے بہ کے تبیالی کار ٹپن والے اپنے تھکاں دا ڈاڈا فٹ تک ترکا فرماون والے خطیبوں آج ذرا ذکر حسین کرن دی مشق کر گھنو ورنہ کل میدان قیامت موقع نہ مل سی. بے شک. این واسطے کہ کل تک کافر ہی آکھ سے مولا ساکو اگر مول حج دے میں ساکو اگر مول حج دے میں ایک باری والا دنیا دے وچ بھیجے چاہ اسن نیک اعمال کرے سوں اسن نیکیاں کرے سوں مولا جے ہن اجازت دے میں اسن ہن تک حکم نے ہے. اللہ فرمے سینا ہن مہلت نہیں ملتی، اگر اتھا کل دنیا دے اندر ایک کم کیتا ہو بھی ہاں تو آج اجازت مل لے ہاں. این واسطے مولوی صاحب آج ذرا ذکر حسین دا ترانہ پڑھن دی عادت بنا، ریہرسل کر گھن، مشق کر گھن تاکہ کل
واہ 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 جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى۔ میرے کملی والے محبوب علیہ السلام فرمائے کہ جتھاں جنت دے وچ اساں ہوسوں، فرمایا ساری اولاد سارے نال ہوسوں، واہ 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 فرمایا جتھاں اساں ہوسوں، ایک روایت دے وچ اولادنا ان یمیننا و شمالنا، فرمایا جتھاں جنت دے وچ اساں ہوسوں، ساری اولادی سارے سجوں سارے کھبوں سارے نال ہوسی۔ اللہ تبارک و تعالی فرمایا مومن متقی پرہیزگار دی اولاد کو اون دی شفاعت دے نال جنت دے وچ بھی انہاں دے نال رکھسی، الحقنا بہم ذریتہم وما علتناہم من عملہم من شیء۔ اگر عام مومن تے متقی دی اولاد کو دے نال رکھ کے انہاں کی ٹھنڈیاں کیتیاں ویسیاں تو ول مصطفیٰ دی اولاد کتھا ہوسی، سبحان اللہ سبحان اللہ، واہ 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 واہ، کملی والے دی اولاد کتھا ہوسی، نبیاں دے سردار دی اولاد کتھا ہوسی، سوچ تے صحیح۔ واہ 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 واہ، سبحان اللہ، یا وتمانے وللآخرۃ خیر لک من الاولی۔ اے کملی والا تیرا کہ تیری نسبت نال تیرے نال تعلق رکھن والیاں دا، تیری اولاد دا، حسین دا، اون دے واسطے اے محبوب ہر آون والی گھڑی گزری ہوئی گھڑی تو بہتر ہو سی، ہر آون والی گھڑی گزری ہوئی گھڑی تو بہتر ہو سی۔ این واسطے سجے کھبے دیکھو، واہ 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 واہ، بیا کہیں کو کچھ نہ آکو، صرف اپنے بھی جاتی چپاؤ، اپنے مسلک دے اندر، اپنے مذہب دے اندر۔ کیا کچھ عرصہ پہلے محرم دے وچ تیرے مسلک تے جماعت دے کیا انہیں پروگرام ہوندے ہیں؟ پتہ ہی کوئی نہیں ہوندہ۔ محرم کو ایک مخصوص مسلک دے حوالے کر دیتا ویندہ آئی بھی محرم انہاں دا، لیکن اج الحمدللہ گورنمنٹ دے سیکیورٹی اداریاں دے او ریکارڈ چاہ کے دیکھو چاہ کہ صرف محرم دے اندر اللہ دے فضل و کرم نال اہل سنت دے کتنی سٹیجاں دوتے ذکر حسین پہ تھیں دے۔ سبحان اللہ، نا محرم کو، صرف نا محرم کو سارے لئیے ضلع دے اندر سینکڑے جلسن جن دی منظوری ہو چکی ہے، اور جڑے سالانہ جلسن جبکہ پہلے سوچے ہی کر ہی کہنا یار کیا ہے وللآخرۃ خیر لک من الاولی دا فیض ہے۔ آج جڑے پاسے دیکھو ذکر حسین ہو رہی ہے، ہر پاسے امام علی مقام دے نعرے لگ رہے ہیں، چرچے ہو رہے ہیں۔ میں ایک لفظ آدھا رہا نا کہ وہ لفظ صلح جو بندہ آکھ سکتا ہے، گیڑ فساد اللہ نہیں آکھ سکتا۔ میں آدھا ہونا جن ویلے میں روزانہ گھر تو آنا نا مدرسے، یہ مدرسے جو گھر یہ کروڑ دے کہیں پاسوں، میں دا واہ علی دا بچڑا، واہ زہرا دا چن، تین کل کربلا دے وچ کھڑ کے اسلام کی تے رستہ صاف کیتا ہا، اج تیرے محرم دے صدقے ساریاں سڑکیں ہی صاف، گلیاں ہی صاف، رستے بھی صاف، گند ختم، کوڑے کرکٹ ختم، بدبو ختم، میل کچیل ختم، ساریاں خرابیاں ختم، تائیں اسلام کی تے رستہ صاف کیتا ہا۔ اج تیرے نانے دیا غلامہ دیاں شہرانیاں گلیاں دے وچ بھی تیرے محرم دا صدقہ رستے صاف پہ تھی۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، شان حسین، مقام حسین۔ قرآن شریف تے کعبے دا در اصل غلاف حسین وچ کربل دے حق باطل دا کیتا انصاف حسین ہر جھیں آسی مجرم کیتے بڑیا جرم دا معاف حسین آج تئیں آندیاں نسلاں کیتا رستہ صاف حسین۔ میرے حسین اومی رستہ صاف کیتا ہا تے ایمی سڑکاں تے رستے صاف پتیندن حسین دے ذکر دے دہاڑے آمن دے ہوتے، ایوی کرامت حسین ہے۔ فرمائے ہر آمن والی گھڑی اے حسین
تیرے واسطے بہتر ہو سی تیرا ذکر تیری یاد تیرا غم کہیں دے سینیاں دے وچوں محو نہ تھی سی بلکہ کوئی بھی دور ہو سی اج درد مندہ کون پوچھ کے دیکھو میری امام علی مقام نے آخری ویلے جڑا پیغام رہتا ہے نا امام سجاد کو تاریخ رسین یہ کہ آخری ویلے صرف تھوڑا جہاں تیرے تک ایک نقشہ پہ پوچھے نا امام زین العابدین امام سجاد کو جڑے ویلے آخری رخصت کرن گئے نا میرے حسین ادا محرم کو انشاءاللہ عیدگاہ دے وچ میں پڑھ ساں لیکن فی الحال صرف اشارہ مقصود ہے آخری ویلے جڑے بخار تے بیماری تے کمزوری دے نال کمبدے ہوئے جسم والے بیمار سجاد کو میرے کملی والے دل لال حسین نے سینے نال لے نا رخصت کیتا ہے تے انہوں پیغام دیتے ہیں سجاد انانے دی امت کو پیغام دے میں میرے چاہون والیاں کو پیغام دے میں کہ جڑا کہیں دو تے کوئی مصیبت آوے کوئی دکھ آوے کوئی اوکھے حالات آونجن اون ویلے میں حسین دا غم یاد چکرے سن میں حسین دی مصیبت یاد چکرے سن میں حسین دا امتحان یاد کرے سن میں حسین دا دکھ یاد کرے سن چاہ انشاءاللہ انہاں کو اپنی مصیبت ہیج نظر آسی انہاں کو اپنی مصیبت چھوٹی نظر آسی اگر کہیں دا جوان بچڑا مر ونجے تو انہاں کو آگ سوچا میرے اکبر کو یاد چکرے سن اگر کہیں دا معصوم بچڑا مر ونجے وہ کو آگ سو میرے اصغر کو یاد چکرے سن اگر کہیں دا پھرا دا ساتھ چھٹ ونجے انہاں کو کہچا میرے غازی ویر کو یاد چکرے سن اگر کہیں دے خاندان دیاں مستورات دے ہوتے کوئی اوکھی گھڑی پندھ دی آونجے سفر کرن دی آونجے تو انہاں کو کہے میریاں خواتین تے مستورات تے میریاں بھیڑاں تے اہل بیت دیاں پاکیزہ خواتین دا اوکھا سفر یاد چکرے سن تس آوے میری پیاس یاد چکرے سن جڑا فطرت دا مطالعہ میں جی سب تک کیتے کہ جڑے ویلے کہیں کو کوئی دکھ یا کوئی صدمہ آندہ ہے نا تے فوراں کو کربلا والیاں دا صدمہ یاد آندہ ہے کربلا والے حسین دے صدمے دا صدقہ والعقدی وچو ہنج لڑ دیئے بظاہر بندہ روندہ اپنیاں کو بیٹھا ہوندے لیکن حقیقت یہ ہوندی ہے جڑی سرکار گولڈ فرمائے کوئی بھی دور ہو تو ہی امام غم ٹھہرتا ہے کوئی بھی دور ہو تو ہی امام غم ٹھہرتا ہے تو ہی امام غم ٹھہرتا ہے کوئی بھی غم ٹھہرتا ہے غم شبیر تیری شان یکتائی نہیں جاتی غم شبیر تیری شان یکتائی نہیں جاتی شان یکتائی نہیں جاتی امام علی مقام دا غم جی میں امام زمانے والیاں دا امام ہے ایویں امام دا غم ساریاں غمہ دا امام ہے میرے امام علی مقام نے اپنے مولا دی محبت دے اندر اپنے اللہ دی الفت دے اندر نانے رسول دے دین کو بچامن واسطے جڑے غم اٹھائیں جڑے صدمے اٹھائیں فجر سیدہ محرم دی میری امام علی مقام دا ہک ایک عاشق ہک ایک جانسار ہک ایک وفادار اجازتاں گھندان دے اجازتاں گھندان دے اجازتاں گھندان دے اپنے جان دا نظرانہ پیش کر کے وفادی کتاب دے اندر سونے دے قلم دے نال نور دی کتاب دے اندر تجلی دی قلم دے نال اپنا نا لکھوان دان دے چلے میری امام علی مقام دے کل جانسار آوان و انصار نیاز مند اصحاب سنگتی شہید ہو گئے خاص واری آ گئی ہے گھرانہ رسول دی تاریخ دی ریسرچ دے مطابق تاریخ دی تحقیق دے مطابق بعض مورخین نے لکھا ہے کہ بنو ہاشم دے وچوں آل ہاشم دے وچوں سب تو پہلے شہادت دا تاج پاون والا جناب مسلم بن عقیل دا شہدادہ حضرت عبداللہ بن مسلم بن عقیل ہے لیکن کچھ مورخین نے بالتحقیق لکھا کہ آل بنو ہاشم دے وچوں
پھر آل ابو طالب دے وچوں سب تو پہلے شہادت دا تاج پوامن والا، شہادت دا دھولا بنن والا، شہادت دا گھوٹ بنن والا میرے حسین دا او بچڑا ہی جیڑا ہم شکل رسول ہے، جیڑا تصویر مصطفیٰ ہے، جیڑا شبیہ پیغمبر ہے، جیندہ پاک نام حضرت علی اکبر ہے، جیڑے سنگتی سارے شہید ہو گئے۔ میری امام علی مقام ارادہ فرمایا اپنے سارے خاندان دے وچوں سب تو پہلے میں آپ ونجاں، امام ارادہ فرمایا میں آپ ونجاں، لیکن میری امام علی مقام رٹھے امام پاک دے سامنے او جوان رانا آیا کھڑے جیڑا قامت دے اندر، قد دے اندر، آواز دے اندر، بولن دے اندر، صورت دے اندر، سیرت دے اندر رسول اللہ دی تصویر ہے۔ امام علی مقام خود فرمینے کہ اساں جیلے اکبر کو دے دے ہیں ساکو نانے رسول اللہ دے دیدار دی سکھ مٹوے دیئے، نانے دے دیدار دی سکھ ہوئے تا اکبر کو دے دے ہیں۔ وہ جوان بچڑا سامنے آیا کھڑے، حسن دا پیکر سامنے آیا کھڑے، جمال دی دنیا دا شہزادہ سامنے آیا کھڑے، تے ایویں چپ کر کے نہیں کھڑا بلکہ ہنجو کھڑا وہیں دے اکھی دی وچوں شہادت دا شوق راہ مولا جان دا نظرانہ پیش کرن دی سکھ بے تاب کی تھی کھڑیے۔ میری امام علی مقامی میں جوان بچڑے دے منہ دو رٹھے اکھی دی وچ ہنجو دی لڑی وہاں دی رٹھی ہے، میرے حسینی میں جگر تے ہاتھ رکھا ہے، دل تے ہاتھ رکھ کے جناب اکبر دے منہ کو چم کے فرمینے اے اکبر روندا کیوں کھڑے، ہنجو کیوں کھڑا وہنے، اے جوان امان ہوگی اکبر۔ میری امام علی مقامنی میں جوان بچڑے دے چہرے دو رٹے فرمایا اے جوان امان ہوگی اکبر، میرے سامنے نیر وہاں نہیں، تو موت دے کان ابہلا ہے، دل پیو مادہ ازما نہیں، تیری مسئلہ دی میں دیکھ گی، میرے جگر کو یار حلا نہیں، تیری ونگری ظلف دی قیمت اکبر کل دنیا تے اقبا نہیں۔ اکبر روندہ کیوں ہے؟ عرض کی جی حضور این واسطے روندہ سارے آوان و انصار مک گئے، سارے خادم تے اصحاب جانے سار مک گئے، آپ تیاری پہ کریں دے ہو، میں دے ہونے جوان بچڑا بچہ کھڑا ہوئے تے بڑھڑا پیو پی عویدہ ہوئے، میرے واسطے باعث شرم ہے کل اگر قیامت دے میدان دے اندر دادی زہرا پوچھا جا اکبر تیرے سامنے میری جھولی دا پلیا رسول جمونیاں تے کھیڑن والا حسین شہید تھی گیا، تے اپنے شباب کو پیارا کیتا، اپنی جوانی کو پیارا کیتا بھی، میں اپنی دادی زہرا دے سامنے کیا جواب دے ساں؟ میری امام علی مقام نے ہنجو پونجین شہدادے دیا، فرما اکبر راہ مولا دے اندر تے کو میں پیارا نہ کریں دا، لیکن مجبوری ہے جنے ویلے کل مدینے دی نگری تے تو جمعہ ہمیں میں کو خاندان دے سارے افراد مبارک رہتی ہے، لیکن میری توقع تو ہٹ کے سب تو آخر تے مبارک دیمن واسطے علی دی بچڑی آئی ہے، تیری پھپھی سیدہ پاک زینب آئی ہے، میرے کو مبارکی منگی آسی، میں پوچھا ہے بہن مبارکی چ کیا پیش کراں؟ بڑے انداز نال فرمایا سی مبارکی دی وچ میں ایہو بچڑا منگ دیاں۔ بچڑے دا سوال تھیا، میں سوچن لگی ہوں علی دی بیٹی ہے، جلے میں کو سوچن دی پیاری ٹھس فرماون لگی حسین میں کو پتہ ہے اے میٹھائی تو میں کو نہ دے سکسے، اے مبارکی میں کو نہ دے سکسے، میں اپنے الفاظ اپنا مطالبہ واپس گھنیاں۔ امام حسین فرمیندن میں بہن کو آکائی بہن این واسطے چپ نہ کر گیا جو اے بال تے کو دیمنا نہ چاہدا، چپ کرن درازے دیوین دی اوش ہے جیڑی اپنی ہوئے، اے اکبر جمعہ تا میرے گھر رہے، لیکن کم میرے نانے محمد دے دین تے آمنس، اے میرے نانے دے دین دے نامے لگا ہوئے،
این واسطے سوچاں دے وچ پہ گیاں جناب زینب نے عرض کی تھی ویر جیڑے علی دا تو بیٹا ہے اون علی دی میں بھی بیٹی ہاں جیڑی زہرا دا کھیر تائیں پیتا ہے اون زہرا دا کھیر میں بھی پیتا ہے جتنے تک تیری دید ہے اتنے تک میری نظر بھی ہے دیونا تیڑا کم میں جل لوڑ پوسی این دے سا زمانہ ہے سچیں دا کھڑا تے کوئی اجازت میں آپے کی میں دیواں جے تک ہو تے کو سانبھڑ والی اممہ نہ دے وے وہ گھڑی آ گئی کہ میری ماں میں عالی مقام جناب اکبر دے مونڈے تے ہاتھ رکھی آنن آگئن خیمہ سیدہ زینب دے اندر بھین رٹھے ویر آگئے پیران دا پیر آگئے زمانے دا سراج منیر آگئے اٹھی کے ویر دے ہاتھ چم دیئے ویر دے امامے دے پلوں کو بوسا دے دیئے امام علی مقام چپ کر کے کھڑن سیدہ زینبی میں چپ کر کے ویر دے چہرے دا دیدار کر کر کے عرض کریں دے ویر میرے خیمے آئیو حکم نہیں بے فرمیں دے جناب حسین حدن بین ساریاں گالی زبان نال نہیں یقینیاں کوئی لفظ نگہواں نال بھی یقینیاں کچھ سوال ایسے ہونے جنیاں نگہواں نال ادا کیتے وینے آج او سوال ہے جڑا زبان تو نہ کر سکتا نگہواں دے نال کریں دا کھڑا میرے کھج غور کر میرا سوال پڑ گیا علی دی پاک جئی جلے ویر جا نگاہاں دے وچ رٹھا ہے اکھیں دی وچ رٹھا ہے ویر دا ہاتھ چم کے ایویں اکھی دلا کے بڑے ادب نال ہدیے نے کہیں قیمت تے ٹھکرا نہ سکدی رو کے ویر دی بارگاہ دے وچ عرض کرے کہیں قیمت تے ٹھکرا نہ سکدی تیرا پہلا ویر سوال ہے تائیں ہک اکبر خیرات منگے میں دے دیاں جوڑی نال میں نوادا جدہ مسئلہ سی گھن اپنا پتر سنبھالے پر اتنی محلت دے میں کو لا گھننا سینے نال ویر دیاں نگاہاں دے اندر ویر دیاں اکھی دے اندر بہن سوال دی عبارت پڑی رو پئی اکی چو ہنجو لڑ پیاں ہاتھ پکڑ کے میں بوسا دے کے اکی تے رکھ کے متھے تے رکھ کے آدھی کہیں قیمت دے ٹھکرانا کہیں قیمت دے ٹھکرانا سکدی تیڑا پہلا ویر سوالے تیں ہک اکبر خیرات منگے میں نے دیا جوڑی نالے میں دوادا جدہ مسئلہ سی تے گھنے اپنا پتر سنبھالے پر اتنی محلت دے میں کو لا گھنا سینے نالے سیدہ پاک زینب اکبر کو کیویں گھوٹ بنایا ہو سی کیویں پوشاک پوئی ہو سی کیویں تیار کرایا ہو سی اے منظر میرا حسین برداشت نہیں جناب حسین بہر آ گئے اکبر گھوٹ پاک بن کے اتنا کتب تاریخ دی وچ آیا ہے سر تے پگ بھی رسول والی ہے کمر دی وچ پٹکا بھی رسول والا ہے ہاتھی تلوار بھی رسول والی ہے تلے سواری دا گھوڑا بھی رسول دی این شان نال جناب اکبر دولا بن کے گھوٹ بن کے آئین اومیں بھی ہم شکل رسول ہے جلے رسول دا لباس پا کے اکبر سامنے آیا ہو سی اوملے حسین کو اپنا بچپنا یاد آ گیا ہو سی اپنے نانے دا ٹائم یاد آ گیا ہو سی جلے نانا سج دھج کے بزم کائنات دا دولہا بن کے جلے میرا محمد ممبر تے آندہ ہو سی جناب حسین کو نانے دا مدینے دا منظر یاد آ گیا ہو سی ہن میری امام علی مقام جی میں جناب اکبر کو روانہ کیتا ہے جی میں اجازت دیتی ہے جناب اکبر شہادت دے شوقی اے جڑے بیتاب ہیں اجازت ملن دی دیر تھئیے گھوڑے کو ایڑ لئیے
ایویں گھوڑے نے ہوا دے وچ اپنے پر جیویں پھیلے نے اڑن واسطے جناب اکبر ایویں پرواز کیتی ہے جناب عباس لشکر حسین دے علمبردار نال کھڑے میرے حسین ایک باری والا آواز دیتی اکبر کو لیکن جناب اکبر شوق شہادت دے اندر اتنی جلدی دی وچھین بابے دی آواز شاید سماعت تک نہیں پہنچی جناب اکبر نے پرواز کی تھی عباس برداشت نہیں کر جناب عباس اپنی شیر والی آواز دے اندر جناب اکبر کو جی میں حقل دے کے نعرہ مار کے آواز دے کے جی میں جناب اکبر کو ولائے اگر ادب پرور ذہن رکھ دے ہو اگر علم دا ذوق رکھ دے ہو اگر تاریخ یا کتاباں مطالعہ رکھ دے ہو والی شیر دی سمجھ آسی کہ جناب عباس کی میں آواز دیتی ہے جناب اکبر کو حقل لے کے فرمینے تو سقفی افق دا نجم سحر جناب حضرت علی اکبر دی پاک اماں ام لیلہ حضرت عروہ بن مسعود سقفی دی پوتری ہے قبیلہ بنو ثقیف دے وچوں ہن این واسطے مخالف بھی شام والے بھی آنکھ بانے ہیں کہ اگر کری خلافت دے حق دی گل چلے تو اکبر سب تو ڈھیر حقدار ہو سی جہاں وچ بنو ہاشم دی جرت بھی ہے جہاں بھی سخاوت بھی ہے جہاں وچ بنو ثقیف دا حسن و جمال بھی ہے این واسطے جناب عباس نے فرمایا تو سقفی افق دا نجم سحر آ گئی ہوئے لفظاں دی سمجھتا گا پڑھ چھوڑا تو سقفی افق دا نجم سحر اے زہرا پاک دا چندے تیڑا بار شباب الاریاں وچ پیا تروڑ کے وہدہ بنے تو مرکب دے حسوار ودیں او پیدل خشک دہنے ذرا واگ کچھل مت تھک پوے مخدوم دا ڈھلیاس اکبر ذرا دیکھ تو جوانے بابا تیرا بجھڑے 56 سال دی عمر دے تو گھوڑے دے سوارے بابا پیدلے تو بنو ثقیف دے آسمان دا فجر دا تارے اے زہرا دا چودھی دا جننے تو سقفی افق دا نجم سحر اے زہرا پاک دا چنے تیڑا بہر شباب الاریاں وچ پیا تروڑ کے وہدہ بننے تو مرکب دے حسوار ودے اے پیدل خشک دہنے ذرا واگ کو جھل مت تھک پوے مخدوم دا ڈھلیا سن جناب اکبری میں پچھا ملن رٹھا تھا بابا ہی میں سامنے کھڑے سواری تو لتھے جناب اکبر ابے دے قدماں دے سر تے ہاتھ قدماں تے سر رکھ کے ہدے بابا سائیں کو حکم رہ گئے جیڑا دیونا ہوئے میری امام فرمایا اکبر دو گالی رہ گئے تے کو سمجھامنا جانا ہمیں پہلی تگالے کے سونا لاڑھیں ذرا چہرے تے نقاب پا جا مدہ کہیں بد نظر دی نظر لگ منجی دو جا اکبر خیال کریں تو علی دا پوتریں شیر خدا دا پوتریں بنو ہاشم دی جرت دا وارث ہیں خیال کریں تو ڈائریکٹ میں حسین دا پوتریں جتنے زخم جھلنے سینے تے جھلنے ہیں کانڈتے کوئی زخم نہ ہوئے متا موزی قیامت تک مینے ود دے میں بچڑا تا حسین دہا پوترا تا علی دہا لیکن کانڈ دے کے میدان چھوڑیاں دہا دشمنہ پچھوار کی تہا اکبر خیال کریں جتنے زخم ہوئے سینے تے ہوئے جناب اکبر اجازت منگی کہیں جناب اکبر تاریخ رسیں یہ کہ شہزاد اکبر نے خود رجز خانی کی تھی فرمینے
انا علی بن حسین بن علی انا و رب البیت اولا بالنبی فرمینے ہن تک جڑے آندے رہن وعدے نسا حسین دے غلام ہیں نوکر میں بھی ہاں لیکن تارو پیا کروینا میں علی ہاں میرا بابا حسین ہے حسین دا بابا مت علی ہے کعبے دے رب دی قسم ہے اگر ہی ٹائم روح زمین تے نبی دا کوئی قریبی تے زیادہ وارث ہو سکتا ہے تو اساں ہیں ساکو سنانو اساں کون ہیں جناب اکبر نے رجز خانی کی تھی فرما او میدان دے وچ اگر کہیں دی جرت ہوئے لیکن کہیں ظالم دی جرت نہیں تھی ایک بیدی پیچھو لک دن جوان دی شجاعت دا رو بھی ہے وال اے بھی دل سوچے نے ہیں ڈائریکٹ سیدہ زہرا دا پوتر ہے ایندو تے تلوار چلاون سدھا سادہ جہنمی جونجڑے ایک بیدی پیچھو لک دن ترائے واری جناب اکبر پکار ہے جلے کوئی نہیں آیا بجلی آری کار کڑک کے جناب اکبر نے صفات حملہ کیتا ہے یوں جی حملہ کیتا ہے کربلا ایک چونڈ کو لوں بئی چونڈ تک ایک صوفی یزیدی کو جہنم پہنچا چھوڑے نعرہ تکبیر ایک صوفی یزیدی کو شہزادے نے جہنم پہنچائے ہے جلے جہنم پہنچا کے دینے اگلے جملے تے غور ہوئے شہزادی نے اپنے حلقوم تے ہاتھ رکھا ہے گوڑا پچھا والے نے عرض کیتی نے بابا ترے داڑھی لگی ہے اگر دو گھٹ مل ونجن اصلے دے ہتھیاراں دا بوجھ ہے گرمی دی شدت ہے اگر دو گھٹ مل ونجن اج دی جنگ کو فیصلہ کن جنگ بنا دے ساں قیامت تک دشمن یاد ودے کرے سن علی دی اولاد جڑا میدانی چاندی ہوندی ہے ریزلٹ کیا نکل دے اور میرے حسینی میں ٹھڈا صابر ہے فرمایا اکبر دریائے فرات دا پانی تا کوئی نہیں لیکن اگر میرے قریب آونجے میری وہ زبان جے کو میرے نانا محمد چسیندہ ہا وہ زبان میں تیرے مود وچ رہنا تھا وہ کو چوس گھن امید ترہ لہ ویسے اور ایک روایت دے مطابق میری امام دے ہاتھی انگوٹھی ہے مندری ہے میرے حسین فرمائے میرا پتر یہ میری انگوٹھی تے مندری کو موند وچ پاچا امید ترہ لہ ویسے جناب حضرت علی اکبر نے موند وچ انگوٹھی رکھی یا سونے بابے دی زبان چوسی چہرے تے تبسم آ گئے عرض کی تھی حضور والا اجازت فرماؤ حکواری والا وینا ہن جناب اکبرین ول مڑ مڑ کے حملے کی تل تاریخ رسیں دیئے کہ 80 یزید دے لشکر والیاں کو پھر جناب اکبر جہنم پہنچائے پورا 200 جہنم پہنچا چھوڑے نے ہن جناب اکبر انہوں پھر دن جیڑے پاسوں آنے مرہ ایک شخص دنا ہے وہ حد ہے میں قسم اپڑوں تے پاتی کھنا یہ جیڑے ویلے میرے سامنے آیا بچ کے نہ ویسی وہ صف دے پچھو کھڑے چپ کے جناب اکبری میں چل دے آنے جلے ہوں دے نالوں گزرے اس ظالم نے جناب حضرت اکبر کو ایجادو تے نظام آرے جڑا کردن تو پار تھے جناب پاک اکبر دا خون نکلے سر دے اندر تھوڑا جا چکراو آیا ہے میں ظالم نے تلوار ماری ہے سر دے ہوتے جناب پاک اکبر حضرت اکبر پاک ہوڑے دی میں پوچھ دے ہوتے لڑکھنائیں میں ظالم نے پرچہ مارا ہے جڑا جگر دے وچ لگ گئے جناب اکبر نے ہاتھوں تلوار چھوڑ دیتی ہے ایویں گھوڑے دی گردن وچ میرے اکبر نے میں بہی پاتی ہیں جلے ظالمہ ڈٹھے تلوار ہاتھ وچ کوئی نہیں جوان گھوڑے دی گردن دی وچ بہی پاتیاں ہوئیں ہر پاسوں تیران دی برسات کر دیتی نے جناب اکبر گھوڑے دی زین چھوڑن تو پہلے آخری باری اپنے بابے دی طرح منہ کر کے کہ یا اباتا ادرکنی اے میرا بابا اپنے اکبر کو سنبھال تاریخ رسیندی ہے انہوں میرا حسین ٹر ہے جناب اکبر دی انہوں آواز آندھی ہے میرے حسین انتے میں دل والی پاسوں آواز آندھی ای پاسوں آواز آندھی ہے ول میرے حسین ای پاسوں ہے دل ای واسطے کے گھوڑے تے جناب اکبر ہیں گھوڑا اپنے انداز دے وچ میدان کربلا دے وچ اپنے سوار کو چاہ کے نیمن دی کوشش پیا کریں دے کہیں میرے گھوڑا ای آندہ ہے کہیں میرے ای آندہ ہے میرے حسین انتے بھی بینل ای منظر کو کہیں ڈٹھا
تے دیم دیکھن والے اپنی کیفیت دا اظہار کر کے وہ دے کہ فطرت دا این تقاضا ہے تے پیو پتر دی لاش نیچے دا بل فرض جے چاونی پے ونجے ہے کمب کمب کے ہاتھ لیندا ایک پیو ڈٹھا وچ کربل دے وڈا پتر دی لاش گلیندا جڈا مل پیس ول منہ رکھ کے بیٹھا جگر تے بوسے دیندا ایک بیوی تاریخ دی وچ روایت ہے کہ جناب علی اکبر پاک گھوڑے دی زین تو تلو آمن تو پہلے زمین دے فرش تے آمن تے پہلے بابے کو سلام دے کہ حضرت بابا سلام ہوئی میرے اللہ نے میں کو سیراب کر چھوڑے نانے مصطفیٰ نے میں کو اتھائی کوثر دا جام پلا چھوڑے میرے گھنن واسطے میرا ڈاڈا علی آیا ہے رسولہ دا سلطان محمد مصطفیٰ آیا ہے جنت کے دروازے کھل گئے حوران بہشتی میرے استقبال واسطے قطارہ بڑی کھڑیاں میرا امام پاک آئے منظر بڑا دردناک شہزادی کو پکڑے جھولی دی وچ رکھے ڈٹھے تا جناب اکبر دے سینے دے اندر برچا لگا میری امام فرمائے اکبر جائیں برچا مارے ہوں برچا کڑھیا کوئی نہیں عرض کی تھی حضور تو سا کڑھن دا دے ہو جیل ویلی ظالم برچا مارے نا تے برچا مار کے منہ موڑس میں سونے وہ مردود اہدہ ویندہا سننے ہیں حسین بڑا صابرے لیکن اپنی نوکران تے سنگتیاں دیا لاشاں چامن سوکھی جنا اپنے جوان بچڑے دے جگر دے وچوں برچے دا پھل آکے کرسی ہوں میں لے پتہ لگ سی صبر کہے کو آدن میرے حسین فرمائے اکبر علی انہا میں حسین دا صبر ڈٹھا ہی کوئی نہیں انہا کو حسین دے صبر دے سمندر دی گہرائی دا پتہ ہی کوئی نہیں انسانی تقاضے اپنی جھاتے ہوندن صبر دا مقام اپنی جھاتے ہوندے اکبر ذرا ہاتھ تا ہٹا اج میں ول برچھا این کڑساں برچھا میں این کڑساں زمانے والے قیامت تک یاگ ودے کرے سن کہ اے حسین دا کم میں جہاں جوان بچڑے دے جگر چو برچھا کڑے تے اف نہیں کی میری مامی میں ہاتھ رکھے توجہ میرے ہوئے میری مامی میں ہاتھ رکھے برچے دوتے کڑھن وستے کہیں میرے چھاں تھی گئی ہے میری امام خیال فرمائے کہ شاید گرد بادے اندھاری آگئی ہے یا کو بدل دا ٹکڑا سورج دیکھوں آگئے نگاہ امامت نال غور فرمامن تا اے کچھ بھی نہ بلکہ امام دے پاک بابے دے ہتے کلمہ پڑھن والے قبیلے جنات دا سردار زافر زاہد نام دا جن ہے کہ جن اگے بھی کئی باری امام کو عرض کر چکا لیکن قبولیت نہیں تھی درخواست دی ہون ہاتھ بند کے آدھ ہے سونا ہون میرے تو برداشت نہیں تھی دا ہون تک ونا برداشت کی تم ہون میرے کو برداشت نہیں تھی دا رسول دی تصویر زمین تے ہوئے دھوپ پئی پوندی ہوئے تے جگر دی وچوں برچے دا پھل پیا نکلدا ہوئے میرے کو لے منظر برداشت نہیں ویتھیندا میں کوئی اجازت لیو میں دشمن دی ساری فوج کو ہکے وار نال ٹوٹے کر چھوڑا جلے انہیں پیشکش کی تیئے میں لکھواری سلام کرا حسین دے صبر کو حسین دی عظمت کو حسین دے حوصلے کو میری امام علی مقام زعفر دو میں دیکھ کے فرمائے ولون زعفر تو گھر اپنے ولون زعفر تو گھر اپنے ہون وقت رہا نہیں چھاندا اڈوں دیکھتا سی ٹبے کربل تو میرا نانا روندا آندا دی عید فطر دے تے کو یاد ہو سی میرا حق زلفاں وچ ٹھاندا میں لکھ اکبر قربان کراں اجا قرض ہو نہیں لاندا اے زعفر میں اپنے نانے دے قرض اتنے ہن میرے ہوتے میں ایک اکبر نہیں لکھ اکبر قربان کر دے وہاں والوی نانے دا قرضہ نہیں لے سکدا جائیں اتنی جرت دے نال جائیں اتنی ہمت دے نال جوان بچڑے دے جگر دے وچوں برچے دا پھل کڈے ول جناب عباس کو آواز دے کے فرمایا اے عباس آویں اے عباس آویں میرے نال ذرا اکبر دی لاش چوا گئے
جوان بچڑا ہے، قد آور بچڑا ہے، وزنی بچڑا ہے، شیر دی جرت والا بچڑا ہے، میرے نال آزر اکبر دی لاش چواگ ہیں۔ وہ جڑی کیفیت بنی ہے میرے حسین دی، اگر اجازت ہوئے میرا دل لہد ہے اپنی طرفوں امام دیوں کیفیت دی ترجمانی میں سوکھا لفظاں دی وچ کر چھوڑا۔ یہ اجازت میری ہر چہرے تے نظر ہے، اور آج صبح دا ہی لکھا ہویا اے نظرانہ پیش پیا کرے نا، اگر اجازت ہوئے یہ تو میں نہ آکھ سکتا کہ میں لکھن دا حق ادا کیتے ہیں، لیکن زہرا دی پاک دروازے دی جڑی خیرات ہے ان دی نمک حلالی کرن دی کوشش ضرور کی تھی۔ اور میں عرض پیا کرے نا سن سوتے انشاءاللہ ہن تک جنہاں کو کیفیت نہیں تھی انہاں دی ذہنی کیفیت انہاں کو کربلا نے سی۔ میری امام علی مقام دی جڑی کیفیت ہے امام علی مقام فرمین دے کھڑے اکبر دی جوانی دا غم کی میں بھلاواں میں، اکبر دی جوانی دا غم کی میں بھلاواں میں، اکبر دی جوانی دا غم کی میں بھلاواں میں، اے زخم جگر اپنے ہن کہہ کو دکھاواں میں، میرا اللہ اکبر دی جوانی دا غم کی میں بھلاواں میں، اکبر دی جوانی غم کی میں بھلاواں میں، اکبر دی جوانی دا غم کی میں بھلاواں میں، اے زخم جگر اپنے ہن کہہ کو دکھاواں میں، میرا اللہ میرا اللہ میرا اللہ میرا اللہ میرا اللہ میرا اللہ میری امام علی مقام فرمائے دیکھنے نانے دی نشانی ہے والفجر پیشانی ہے، نانے دی والفجر پیشانی ہے، پیو بٹھڑے دا آیا پیو بٹھڑے دا آسرا ہے، اجا چڑھ دی جوانی ہے، پیو بٹھڑے دی ہے آسے، اجا چڑھ دی جوانی ہے، وچ خاک دے جن بن رہا، وچ خاک دے جن بن رہا، کیویں دفناواں میں، وچ خاک دے جن بن رہا، وچ خاک دے جن بن رہا، جداں اکبر زین کو چھوڑ دیتا، جداں اکبر زین کو چھوڑ دیتا، تھی موت ارمانی ٹر گئی، دے کرد جہان دے سونیاں کو او شکل شہانی ٹر گئی، جندی لاشو تے خلمان آکھیں احمد دی نشانی ٹر گئی، بعد اکبر دے بس دنیا تو بھرپور جوانی ٹر گئی، وچ خاک دے جن بن رہا، وچ خاک دے جن بن رہا، کیویں دفناواں میں، وچ خاک دے جن بن رہا، کیویں دفناواں میں، اے زخم جگر اپنے کہہ کو نکھلاواں میں، میرا اللہ میرا اللہ میرا میرا اللہ ہوں شیر سنے عقیدت دے قلم نہ لکھا ہویا شیر میری امام علی مقام جناب اکبر کو چویں دے بھی ہن تے زبان نال فرمے دے بھی ہن، جداں پوچھ سی بھین پیاری دکھیاری درداں ماری، جداں پوچھ سی بھین پیاری دکھیاری درداں ماری،
وچ مر مر ویسی بیمار سجاد مہاری ایدے غم وچ مر بیمار سجاد مہاری وچ خیمیاں دے کیویں وچ خیمیاں دے کیویں اے لاش پچاواں میں وچ خیمیاں دے کیویں وچ خیمیاں دے کیویں اے لاش پچاواں میں اے زخم جگر اپنے ہن کہہ کو دکھاواں میں میرا اللہ میرا اللہ میرا جائیں پیو دے پتر جوان ہوں میں اپنی ثقافت معاشرے دے رسوم و رواج تہذیب و تمدن کیفیت دی ترجمانی پیا کرے نا جائیں پیو دے پتر جوان ہوئے تے او عہدن پاک خدا کو نہ موت دکھاویں پتران دی نہ درد دیویں پیو ماں کو جڈا لاش اکبر دی بھائیو پیو اکبر دے ہائی آن دیتی لیلا کو ہن رو آکھے نہیں ٹائم ریا کی میں لکھاں خط صغرا کو میرا اللہ میرا اللہ میرا میرا اللہ میرا اللہ میرا اللہ اتا صغرا تاگ تنگے دی این بھین تے بھیار دا وکھرا پیار ہا جلے جناب اکبر آمن لگے ہیں تے جیویں صغرا پارتاں دیتیاں ہیں تاریخ دا ایک الگ بابے اتا صغرا تاگ تنگے دی بیٹھی وعدے یاد کرے دی اتا صغرا تاگ تنگے دی وعدے یاد کرے دی نت شام سویرے گھر وچ ایندے پیرے روز کجیں دی نت شام سویرے گھر وچ ایندے پیرے روز کجیں دی شادی دے سنیڑے ہن شادی دے سنیڑے ہن بھلا کیویں بھجاواں میں شادی دے سنیڑے شادی دے سنیڑے ہن بھلا کیویں بھجاواں میں اے زخم جگر اپنے ہن کہہ کو دکھاواں میں میرا اللہ میرا اللہ میرا اللہ میرا اللہ میرا اللہ میرا اللہ اے میرے حسین دے کم ہے کہ کائنات بھی کہیں مرد کم نہیں ہو سکتا کہ اے جہاں جوان بچڑا راہ مولا دے کے کہ والوی میرا حسین دامن جھاڑ کے اٹھے تے آسمان والے کیا کہ مولا میری یہ قربانی قبول تھی گئی ہے اسماعیل دے بدلے تے جنت دے وچوں تمبا بھیجا آوی تے میں تا اپنا اکبر آپ پیش کر دیتا ہے اکبر دے بدلے تائیں کشے نہیں بھیجی بلکہ میں اکبر کو نانے محمد دے دین دے فدیے دے صدقے دے وچ پیش کیتا ہے قبول ہے اے جہاں عظمت والا اے جہاں عزت والا اے جہاں شان والا اے جنے حوصلے والا جوان جڑا ہوئے حسین بھی انہی کو آدھن زمانے دا امامی انہی کو آدھن عاشقان دا سلطانی انہی کو آدھن غیرت مندان دا رہبر تے رہنما بھی انہی کو آدھن اللہ تعالیٰ ان امام دی غلامی ان دی محبت ان دی نوکری ان دا اتباع اور ان پاکیزہ سنتاں تے سکو عمل کرن دی توفیق عطا فرماوے اپنی بارگاہ دے وچ اللہ کریم کہ میری حاضری قبول فرما چھوڑے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین